بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائی، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج ولاگ کردے آں شروع۔ اور تے صبح صبح میں شاہین نوں سلائی مشین تے چھوڑیا، اگر اللہ کرے جلدی جلدی ول آ جاوے۔ پہلے تے شاہین زمیناں چ کم کردی ہیگی، ہن ماشاءاللہ سلائی مشین دا ول سکھ رہی ہیگی، کیونکہ یو کے والے انکل نے سانوں پیسے بھیجے آن گے تے اور انہاں نے کہیا ہیگا بھئی شاہین نوں تسی سلائی مشین دا ول سکھاوو تے ماشاءاللہ زندگی بدل جاسی شاہین دی۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی، اللہ تہانوں خوش رکھے تے آباد رکھے، رب دی ذات پاک نوں تہاڈی زندگی رکھے، سکون دیوے۔ جیہڑے میرے دھیاں بھیناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دیوے، اللہ سوہنا انہاں نوں سکون دیوے۔ تے میں صبح سانجھرے آلے برتن دھو لئے جیہڑے روزے رکھائے ہن، تے ہن نا میں ناشتہ کروایا سی عثمان ہوراں نوں، تے اوہ برتن رہ گئے ہن، کچن صاف کر لئی تے مڑ کھڈے والا پانی میں باہر کڈھ سٹ لیا۔ امی جان ہن برتن دھو رہی ہیگی۔ ہاں جی، ایہہ برتن دھو کے رکھ لینی آں تے مڑ کھڈے والا پانی کڈھ کے باہر سٹ لیساں۔ تہاڈی مصیبت آ بنی ہے پانی دی، تے باہر کڈھ کے سٹ سٹ کے بندہ سارا دن تھک جاندا لاہندے پچھے۔ صابن پہلے امی جان نے برتناں تے مار لیا ہیگا، ہن دھو رہی ہے۔ ہاں جی، اوہ دو تناں تے برتناں تے صابن مار لیندا تے رکھ لیندے، مڑ اوہ دھو کے مڑ مار لیندا۔ ہاں جی۔ صبح صبح قہوہ بنیندا ہیگا، فیر اوہدے نال ہی ناشتہ کر لیندے نیں کہ صبح فاسٹ سحری ٹائم تے اسی دوسری چائے بناندے ہاں گے تے بعد ناشتے ٹائم فیر قہوہ بنا لیندا ہے۔ اتنا دودھ نہیں نا ہوندا، دودھ دا تے 1 کلو ہوندا ہے، اوہدے چ میں کوئی تھوڑی بہت دہی وی بنا لینی آں، اوہدے واسطے تے نال میں چاہ ہی مینوں بنا کے دے لیندی ہے۔ ہاں جی، تے عبدالرحمان ہوراں واسطے کلو لویندا ہیگا۔ ہاں جی۔ 2 کلو دودھ ہوندا ہے۔ میں قہوہ پکا کے تے جیہڑے رہ گئے نے انہاں نوں، کم دھندے آلے سارے دن مڑ کم کردے نے، روٹی تھک پاندے نے کم کردے کردے۔ کچن دی پہلے امی جان نے صفائی کیتی ہیگی تے اپنی ساری مار دتی سی تے ایدھر چاچو ہوری اپنے کمرے دی صفائی وغیرہ کر رہے ہن۔ اگلے دن برتن دھوتے نیں تے اج باقی دوسرے کپڑے وغیرہ سارے دھوتے پئے نیں گے باہر۔ ہاں جی، کچن دی صفائی تے تاں پہلے کیتی ہے، جو دن مڑ بہوں کردا گھٹا پا جاندا ہے بھانڈیاں دے اُتے۔ ہاں جی۔ اگلا پاسا پہلے ستھرا کر لیا، کر کے ہن مڑ بھانڈے دھو لئے۔ کل سارے برتن دھوتے آن گے، آہ ٹوکری وغیرہ ساریاں تے گھٹا دھول مٹی جمی پئی ہیگی تے ساری لاہ گئی ہن۔ ہاں جی، مڑ اوہ نا اُتے تے چھت تاں ہوئی کائے نا۔ ہاں جی۔ اوہ مڑ جیہڑا بہوں کر رہی ہے یا کدوں دا ہووے گھٹا مٹی مڑ اُتے پا جاندا ہے۔ پانی ڈال دے آپ۔ اور اج فیر اسی تربوزاں دی ولاں سدھیاں کردے پئے آں گے۔ کل سپرے کیتا آ گیا تے اج ولاں سدھیاں کردے پئے آں گے تے صبح نوں پانی لگا لواں گے۔ امی جان ایتھے ولاں سدھیاں کردی پئی ہیگی تے عامر رضا ہی آ گیا۔ ہاں جی۔ السلام علیکم۔ ہور سنا، ٹھیک ہو؟ اوہ کوراں جیہاں ساریاں وچ وڑ جاندیاں تے جیسے پانی لگے نا، اوہ سارے نا آسان اگوں خراب ہو جاندے۔ ہاں جی، تے عامر رضا گھر پہلے آیا سی تے اتھوں اگاں آ گیا نا۔ ہاں جی، ایہہ چاچی نوں لوین آیا سی۔ اچھا۔ تے چاچی نے لاہ لیا کوئی نہیں؟ تے اوہ لے آندا۔ لے آندا جی۔ چلو ٹھیک ہے۔ تے چاچی نے تے ساڈے نے لا کے آیا، اوہدے بیٹھی ہے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی، تے امی جان مامی نہید ہنے ہی فون کیتا ہیگا بھئی اچانک دوسری نانی جان دی طبیعت کافی ساری خراب ہو گئی تے بھئی امی نوں کہہ دیویں آ جاسی، نال توں وی آ جاویں تے امی نال آ جاسی، توں رل تے آ جاوے دوویں۔ امی دی یاد یکدم ہو گئی تے مینوں دل دا مسئلہ تے یکدم ہور اوہنوں کوئی مسئلہ بن گیا سی تے۔ ہاں جی، اوہ پئی آہندی کافی طبیعت خراب ہو گئی، الٹیاں کردی پئی ہیگی، تاپ ہی بہت ہے اس، بہت زیادہ بھی طبیعت خراب ہو گئی اس۔ اللہ دی ذات پاک تندرستی کرے تے رب سوہنا دے تندرستی۔ ہاں جی۔ ماں پیو شالا ہر اک نوں نبھاؤ رہے۔ بالکل امی جان۔ چلو ٹھیک ہے امی جان، فیر گھر چلدے آں، اتھوں آپاں چلے جانے آں۔ نہیں تاں ایں کر، عامر رضا دے نال چلی جا۔ مڑ امی نوں وی تاں لے کے جانا نا کدی۔ جیویں ویکھ لے، توں سکول ہی جانا جے اے ٹائم تے، نہیں تے مڑ میں انہاں نال وگ جانا۔ چلو رو نہ امی جان، تے فیر مینوں ہی روون آ جاسی۔ چلیے گھر تے اتھوں اگاں وگ جائیں فیر۔ نہیں تے میں تینوں چھڈ آساں تے جے عامر رضا ہوراں نال وگ جاویں تاں عامر رضا ہوراں نال وگ جائیں۔ چلو مڑ میں انہاں نال وگ جانی ہاں تے مڑ توں سکول ہی جانا تے ولاگ ہی بنانا، مڑ صبح مڑ فون کریا تے پتہ لگ جاسی جے اماں دی طبیعت ٹھیک ہوئی ہے یا نہیں ہوئی۔ ہاں جی۔ تے مڑ آ جاویں، چلو چوکھی نہ ول ہوئی تے مڑ میں نہیں آ سکدی۔ امی جان، چوکھی نہیں ول ہیگی تے مامی ناہید نے اچانک ہنے آ فون کیتا ہیگا تے اس آکھیا بھئی اس وقت طبیعت بہت زیادہ خراب ہیگی نانی دی۔ جاندی میں طبیعت ہو جاندی بالکل، اگلی واری وی دو، صرف نہ دو مسئلے اوہنوں اگے اک واری ہو گئے۔ ہاں جی، مطلب کہ نانی نوں دوسرا دل دا مسئلہ ہیگا، دو دفعہ دل اٹیک ہو گیا اس تے، باقی ہن تیسری دفعہ ہونی ہیگی، تیسری، تن دفعہ ہوندی ہیگی امی جان۔ اللہ سوہنا معاف کرے۔ ہاں جی، اللہ پاک کرم کرے، ہاں جی۔ ماں پیو نبھاؤ رکھے رب سوہنا نا۔ بالکل۔ ماں پیو توں بعد کیہڑا جہان ہوندا ہے؟ ابو نوں تاں ہالے 8-9 مہینے اگے ہوئے، رب دی ذات پاک اماں دی زندگی کرے۔ بالکل۔ انشاءاللہ ساڈے ساہ امی دے وچ ہوون، دھیاں ماواں نال ہوندیاں۔ بالکل۔ ہور بھاویں لکھ بھرا چنگے ہوون، بھرجائیاں چنگیاں ہوون، ماواں توں سوا یا پیواں توں سوا دھیاں دا نہیں ہوندا۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک شالا تندرست رکھو، تے رب نے زندگی رکھو، تے نویں دعا رکھو سب دے ماں باپ نوں۔ امی جان ہور تیار ہو گئے ہن، جا رہیاں ہنگیاں۔ ہاں جی، چوکھی اماں دی طبیعت نہ صحیح ہوئی تے مڑ تیرے لے فون کرساں تے مڑ توں نہ صبح آ جاویں۔ ہاں جی۔ لازمی فون کرساں، اللہ دی ذات پاک تندرست رکھسے تے رب سوہنا خیر کرسے۔ ہاں جی۔ تے ایدھر مامی جان وی بیٹھی ہیگی، اوہ وی نال بیٹھی ہیگی۔ جانا تے مڑ شاہین نوں وی نے پت ٹائمو ٹائم نال لے کے جایا کر، ٹائم نال مڑ چھڈیا وی ادھر جا تے مڑ توڑا اللہ کرسے، کافی توڑا آ جاسے۔ اللہ سوہنا اماں نوں خیر سنائی تے۔ ہاں جی، تے مینوں کال کر تے دس دیویا، بلکہ شام نوں ہی دس دیویا۔ ٹھیک ہے، چلو۔ ہاں جی، اگر زیادہ طبیعت خراب ہوئی تے میں صبح فیر آ جاساں۔ چلو ٹھیک ہے جی، اللہ سوہنا۔ ہاں جی، چنگا، اللہ حافظ۔ صائمہ افطاری دی تیاری کردی پئی ہے کہ ماشاءاللہ اج دال بنا رہے ہاں کہ۔ باقی تیار ہو جاندی تے فیر افطاری کردے ہاں کہ افطاری دا کوئی تھوڑا بہت ٹائم رہندا کہ تقریباً ادھا گھنٹہ رہندا ہونا۔ تے میں شاہین نوں ہی ادھروں لا تے آندا کہ سلائی مشین توں، پہلے شاہین نوں لا آندا کہ تے فیر اتھے کوئی آ تے ولاگ تہاڈے بھین بھراواں بنا تے شیئر کراں گا۔ اور تے اتھے میں شاہین نوں لون آ گیا، باقی اندر کیا ہیگا، شاہین آندی تے فیر گھر چلدے آں گے۔ اور ماشاءاللہ تے سالن بالکل تیار ہو گیا تے صائمہ وچ تھوڑا بہت نمک ڈال رہی ہیگی کیونکہ کم آ گیا۔ ہاں جی، آٹا اگے گن لیا تے۔ ہاں جی۔ ہن سالن ہو گیا تیار۔ ہاں جی، ماشاءاللہ سالن بالکل تیار ہو گیا تے اور ایدے آٹا ہی گدھا پیا ہیگا۔ اور تندور صائمہ نے اتھے بال تے رکھ دتا ہیگا، بل جاندا تے فیر روٹیاں پکا لیندی ہیگی۔ اور شاہین اتھے مٹھا پانی بنا رہی ہیگی۔ ایہہ تے بالکل ختم ہوئی پئی ہیگی۔ اج دی ہونی ہیگی مینوں لگدا۔ بالکل اج دی ہیگی۔ لال تاں ہو گیا۔ تھوڑا ہویا۔ ہاں جی۔ چلو ادھرلا تاں ہن ختم ہو گئی بالکل۔ سارا راشن ختم ہو گیا، کیہڑا یو کے والے انکل نے سانوں بھیجیا آ گیا۔ اور کھڈا سارا فیر بھریا پیا ہیگا تے شاہین ہن باہر نکالدی پئی ہیگی پانی۔ صبح امی جان نے نکالیا ہیگا تے ہن شاہین نکالدی پئی ہیگی۔ تندور ہی ماشاءاللہ بلیا کھلا ہیگا تے صائمہ نال ہن روٹیاں لا لیندی ہیگی۔ صائمہ تے خالہ جان ہن روٹیاں پکا رہیاں ہن گیاں۔ صائمہ اتھے پیڑے بناندی پئی ہیگی تے ایہہ جیہڑی سائیڈ تے خالہ روٹیاں بنا رہی ہیگی۔ ماشاءاللہ کافی سارے پروٹھے تے پکے پئے ہن گے، باقی دوسرے ای پکاندیاں ہن گے تے فیر افطاری the time ہو جاندا ہے، روزہ ای افطار کردے آں گے۔ اور تاں افطاری the time ہو گیا، تے ہن سارے جنے روزہ افطار کردے پئے ہن گے۔ میں پہلے افطار کر لیا گا، پانی پی لیا تے روٹی بعد کھاواں گا۔ یو کے والے انکل واسطے بہت بہت دعاواں کرنے آں جی۔ ہاں جی، اج دا سرپرائز ایہہ آ کہ بھئی یو کے والے انکل نے کچھ پیسے بھیجے ہن کہ کل کہندا کیہڑی خالہ دا ولاگ بنایا ہیگا، اوہدے واسطے بھیجے سو بھئی ہن عید واسطے کپڑے ای لا تے دینے نیں اور دوسرا جتی وی تے راشن پانی لا تے دینا نیں۔ ہاں جی، اوہدے واسطے صبح لے آساں۔ ہاں جی، اج تجویزاں نیں کیونکہ امی جان فیر اودھر چلی گئی آئی نانی جان ہوراں لے۔ تے صبح نوں کل انشاءاللہ تعالیٰ خالہ نوں سرپرائز ای دینا ہیگا اچانک۔ بالکل جی۔ ہاں جی۔ صبح اوہدے واسطے لے کے آساں تے فیر اوہنوں گھر توڑ دے آساں یا ایتھے آ گئی تے ایتھے دے دیساں۔ ہاں جی، یو کے والے انکل دا بہت بہت شکریہ، انہیں سانوں پہلے عید واسطے کپڑے لا تے دتے آن گے تے راشن پانی لا تے دتا سو روزیاں واسطے وی۔ ہاں جی، انہاں بہت بہت شکریہ کرنے آں جی۔ ہاں جی۔ ہمیشہ ساڈیاں دعاواں دے ساتھ ہن۔ ہاں جی۔ تے اللہ تعالیٰ بہت زیادہ دیو سو۔ ہاں جی، اللہ تعالیٰ اوندا رزق برکت فرمائے تے اللہ تعالیٰ اوندا دتا قبول کرے۔ ہاں جی۔ ہاں جی، بچیاں دی زندگی کرے۔ ہاں جی۔ باقی تمام بہن بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ تساں ہی انکل جی واسطے ضرور دعاواں کرنیاں ہن گیاں۔ انکل جی بہت اچھے بندے ہن کہ انہاں نے کافی سارے لوگاں دی مدد کیتی ہیگی۔ جی، بہت بہت۔ ہاں جی، ساڈی انہاں نے ہیلپ کیتی ہیگی، اللہ تعالیٰ انہاں دا دتا قبول کرے۔ ہاں جی۔ یعنی توں روزہ افطار کر لیا ہے؟ دعا تاں منگ۔ غنی، دعا منگیں۔ دعا منگ، دعا۔ دعا منگ لا۔ ماشاءاللہ، اج دال بنائی ہیگی، بڑی زبردست بنی ہیگی۔ غنی، دال کھانی ہے؟ دعا منگ لا۔ انکل واسطے دعا منگ اس طرح۔ منگ، منگ دعا۔ اللہ اس دا خیر کرے۔ ہاں۔ غنی صاحب وی دعاواں منگدا پیا ہیگا۔ روٹی ہن کھا لا، بس کر دعاواں دی۔ روٹی کھا لا۔ روٹی کھا لا۔ اور تمام بہن بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بہناں بھائیاں جنہاں کہ ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ صرف تقریباً 150 سبسکرائب، 150 ہی نہیں رہندا ہن، تقریباً 70 ہو گیا ہے تے تقریباً پچھے رہ جانے ہن گے 130 اک۔ بس 130 سبسکرائب رہندے ہن گے، اتنے زیادہ تے کوئی نہیں ہن گے۔ تمام بہن بھائیاں دے ریکویسٹ ہے کہ ساڈے جلدی جلدی سبسکرائب پورے کرو تاکہ اسی جلدی کامیاب ہو جاویے، تاکہ سانوں ایہدے کچھ پیسے ملن لگ جاون۔ اور ایہہ والا ولاگ میں تے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔